إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اج دے اس پروگرام دا عنوان اور موضوع اتھوں دے دوستاں نے جڑا تجویز کیتا وہ ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دی سیرت و عظمت دا موضوع اتنا وسیع ہے کہ اگر کسی شخص نو اللہ حضرت نوح جتنی عمر دے دے اور پھر اس نو جبریل دی زبان دے دے اور وہ ساری زندگی میرے آقا دی سیرت اور عظمت نو بیان کردہ رہوے، سیرت و عظمت دے بیان کرن دا حق ادا نہیں ہو سکتا۔ خطباء نے کوشش کی تھی، شاعراں نے اس میدان وچ قلم چلایا، آخر وچ آ کے آکھیا لا یمکن الثناء کما کان حقہ، جنہیں آپ دی تعریف کرن دا حق کے وہ ممکن ہی نہیں،
بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر، بس یہ آکھیا جا سکتا کہ اللہ تو تلے اور اللہ تو بعد اگر کوئی ہستی ہے تو وہ آمنہ دے لال دی صلی اللہ علیہ وسلم۔ میں بڑے مختصر جے وقت چ اپنے پیارے پیغمبر دی سیرت و عظمت دے صرف ایک دو پہلو ذکر کرساں۔ جے تساں زندہ ہو کے سنیا تا حالے تو من لگدا بھی موئے پے ہو سارے۔ میرے آقا دی عظمت دا پہلا پہلو اور شعبہ یہ ہے کہ اعلان نبوت دے پہلے دن میرے آقا نے اپنی نبوت دی صداقت تے کوئی معجزہ نہیں وکھایا۔ سمجھ آ رہی کہ کوئی نہیں آ رہی؟ کیا آکھیا؟ متا کر ریتڑی دے بازاراں تے گلیاں چ آکھیا بے بندیالوی آیا ہی تے وہ آ گیا بے معجزہ وکھایا ہی کوئی نہیں۔ اے خدا دا نام ہے، یہ نہیں آکھ رہے ہیں۔ بعد وچ آپ نے بے شمار معجزے وکھائے۔ گلیاں ٹرن لگے تن پتھر میرے نبی نو سلام کرن لگ گئے۔ وادی چ پہنچے تا جانور میرے نبی نال کلام کرن لگ گئے۔ انگلیاں دے درمیان چوں پانی دے چشمے جاری ہو، مشکیزے دے منہ تے ہاتھ رکھیا تے اس مشک دا پانی سینکڑوں بندے تے جانور پی کے چلے گئے۔ چند دو ٹکڑے ہو گئے۔ معراج کوئی معمولی معجزہ ہے؟ بولو تو صحیح، معمولی معجزہ ہے؟ قرآن کوئی عام معجزہ ہے؟ بعد وچ میرے نبی نے بے شمار معجزے پیش کیتے۔ میں آکھنا یہ چاہنا کہ اعلان نبوت دے پہلے دن جد آکھیا میں اللہ دا نبی ہاں، اس دن کوئی معجزہ نہیں وکھایا، کوئی معجزہ پیش نہیں کیتا۔ ریتڑی دے لوگ کتنی میری گل نو سمجھ سن، دل وچ بٹھا سن۔ میرے نبی دی پہلی عظمت یہ ہے کہ اعلان نبوت دے پہلے دن میرے نبی نے اپنی نبوت دی صداقت تے گزری ہوئی زندگی دی پاکیزگی نو پیش کیتا۔ پہلے دن اس شے نو پیش کیتا میرے آقا نے کہ میں 40 سال دا عرصہ تہاڈے وچ گزار چکے ہاں۔ میرا بچپن گزریا، میرا لڑکپن گزریا، میری جوانی گزری، تساں میری تجارت ویکھی، میرا رہن سہن ویکھیا، میرا چال چلن ویکھیا، میرا سفر حضر ویکھیا، میری رات، میرا دن، میری صبح، میری شام، یہ سب تہاڈے سامنے ہیں۔ تہاڈے وچ میرے بچپن دے یار موجود ہیں تے بچپن دے یاراں کولوں یاراں دیاں گلاں لکیاں ہوئیاں،
نہیں ہوندیاں تے تہاڈے وچ میرے جوانی دے دوست بھی موجود ہیں تے جوانی دے دوستاں کولوں دوستاں دیاں گلاں چھپیاں ہوئیاں نہیں ہوندیاں بچپن دے یار موجود جوانی دے یار موجود جنہ رل کے میں بکریاں چرائیاں تجارت کیتی تہاڈے چ موجود ہیں بولو میری زندگی کی سفید چادر پر کوئی داغ دکھا سکتے ہو؟ میرے نبی نے چیلنج کر دیتا کوئی داغ کوئی دھبا میرے دامن تے اے چیلنج اللہ دا نبی کر سکتا ہے نبی تو سوا اے چیلنج کوئی نہیں کر سکتا کوئی عالم نو کوئی پیر نو کوئی ولی اللہ نو کوئی مفسر کوئی محدث کوئی مجتہد کوئی فقیہ کوئی مفتی کوئی مصنف کوئی تابعی کوئی صحابی میں بڑی گل کر گیا کوئی صحابی کوئی بھی یہ چیلنج نہیں کر سکتا کہ میری زندگی دی سفید چادر تے میرا بچپن میرا لڑکپن میری جوانی کوئی داغ اور دھبا وکھاؤ یہ چیلنج صرف نبی کر سکتا ہے اس واسطے کہ ماں دی گود تو لے کے قبر دے اندر جان تک چھوٹے بڑے گناہاں تو پاک ہونا اے صفت نبوت دی ہے تو سمجھ آئیے تو سبحان اللہ کے جنہوں سمجھ آوانی ہے نا انہوں ذرا بھی بڑی لگنی اے گناہاں تو پاک ہونا اے صفت صحابی دی نہیں اساں کوئی صحابہ نو معصوم نہیں مندے نا سنو توڑے سراں تے توتے ضرور پانے بھائی بندیال بھی وکیل صحابہ چنگا بھائی ایک کیڑے پاسے ٹور پیا اساں صحابہ نو گناہاں تو معصوم نہیں مندے اہل سنت دا مسلک ایو یہ جڑا میں توڑے سامنے بیان کر رہے ہیں او انسانی تقاضیاں دے مطابق انہاں کولوں گناہاں دا صدور ممکن ہے تو میں نال تعاون نہیں کر تے میں اگے تھکا ہویا تے ایک تقریر میں جا کے دلے والی بھی کرنی ہے تے ایں تو میں بالکل اتھے رہ جانا کہ آخر ہم میں اے نہیں آکھ رہا وہ گناہ کر دے راندن بڑے تول کے میں لفظ بولن میں نہیں آکھ رہا صحابہ گناہ کر دے راندن جنہاں اساں تے تساں نا انہاں کولوں گناہ دا صدور ممکن ہے نبی کول ممکن ہی نہیں بس فرق یہ ہے نبی کول ممکن ہی نہیں صحابی کول ممکن ہے گناہ ہو جائے غلطی ہو جائے قصور ہو جائے لیکن رب نے قرآن اعلان کیتا لہم مغفرۃ ورزق کریم میرا سونا پیغمبر اے تیرے یار انسان انہاں کول گناہ بھی ہو سکدے نہیں غلطیاں بھی ہو سکدیاں نہیں قصور بھی ہو سکدے نہیں لیکن ہوئے جو تیرے یار اس واسطے میں اعلان کر رہا اے گناہ بعد کر دے راسن میں معافی دا اعلان پہلے کر دیتا لہم مغفرتن ان کو اللہ نے کیا کر دیا ہے بولو تو صحیح لہم مغفرتن ورزق کریم تو سا متاثر ہوندے ہو نا کئی لوگوں دے بیان سن کے جڑے صحابہ دیاں غلطیاں چن دے رہنے تے اج بھی تو دستے نے اے قصور کیتا تے اے غلطی کیتی تے اے غلطی کیتی تے سمو تاریخ دیاں کتاباں دے حوالے تے علماء دے حوالے تے اقوال رجال فلاں عالم نے لکھیا تے فلاں فقی نے لکھیا میں آج تو کچھ مہینے پہلے آیا ہوں تو میں تو ایک اصول پڑھا گیا ہوں پتہ نہیں تو یاد ہے کہ کوئی نہ
کیڑا اصول پڑھائی میں تو شاباش شاباش. صحابہ کتابی شخصیات نہیں ہیں، صحابہ قرآنی شخصیات ہیں. کتاباں چ نہیں ویکھنا، تاریخ چ نہیں ویکھنا، غلطیاں نہیں چننیاں. جڑے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، عہد دے میدان درے چ میرے نبی نے 50 صحابہ نو کھلاریا، انہاں درہ چھوڑ دیتا، نتیجہ فتح شکست چ بدل گئی، نتیجہ 70 صحابہ شہید ہو گئے، نتیجہ حضرت حمزہ شہید ہو گئے، نتیجہ حضرت حمزہ دے جسم دے 12 ٹکڑے کر دیتے گئے، نک کان کٹ لیا گیا، نتیجہ نبی پاک دا دن مبارک ٹوٹ گیا، سر مبارک زخمی ہو گیا، گڑے چ گر گئے، نتیجہ حضرت سیدہ فاطمہ اور حضرت سیدہ عائشہ نو مشکیزے بھر بھر کے زخمیاں نو پانی پیوانا پہ گیا، میدان چامنا پہ گیا. میری ماں عائشہ صدیقہ نو اور حضرت سیدہ فاطمہ نو زخمیاں نو پانی پلان واسطے میرے نبی نے آکھیا یہ درہ نہیں چھوڑنا، اتھائیں کھلوتا رہنا. انہاں وچوں 40 صحابہ نے درہ چھوڑ دیتا، فتح شکست چ بدل گئی. میرے نبی پاک نو تکلیف پہنچی، چا قرآن پڑھ، قرآن تے سورت آل عمران اٹھا. اللہ نے وقت کے آکھیا انہاں صحابہ دے بارے؟ اللہ نے فرمایا وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ. اے علماء بیٹھیں، مجمع چ علماء موجود ہو سن، انہاں کول پوچھو ماضی تے قد داخل ہوئے مانا قسم دا نہیں بندا، وت لام تاکید دی نہیں آئی. عفا اللہ عنہم، میں نہ اپنی ذات دی قسم ہے تے میں نہ اپنی صفات دی قسم ہے، میں انہاں صحابہ نو معاف کر دیتا. انہم انہاں نو. صحابہ دے دل وچ گیا اللہ ساڈے نال گل بھی نہیں کرنا چاہتا. یہ تو غیریت والی گل ہوئی نا. انہاں نو معاف کر دیتا، اللہ ساڈے نال گل بھی نہیں کرنا چاہتا. قرآن پھر بولیا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ، میں نے اپنی ذات دی قسم میں تہن معاف کر دیتا. ہن اللہ صحابہ نو مخاطب کر لیا، میں تہن معاف کر دیتا. اگو پڑھو اس قرآن سورت آل عمران وچ پڑھو، اللہ اپنے نبی نو آدن فاعف عنہم واستغفر لہم. میرا سونا پیغمبر انہاں دا جڑا قصور آئی نا اس دا نقصان ہویا میرے دین نو، انہاں دے قصور دی وجہ تو نقصان ہویا. توہن آپ دا دند مبارک ٹوٹ گیا، سر مبارک زخمی ہو گیا، چاچا شہید ہو گیا، 70 صحابہ شہید ہو گئے، فتح شکست چ بدل گئی. فاعف عنہم، میں معاف کر دیتا، تو بھی معاف کر دے. فاعف عنہم واستغفر لہم، انہاں واسطے بخشش بھی طلب کر، انہاں واسطے بخشش بھی مانگ. ہن میں تھوڑا ایک امتحان لینا چاہنا، میں بالکل جذبات تو ہٹ کے نہ گفتگو کرنا چاہنا، نہ میں جوش وکھانا، کیونکہ بندہ جوش وکھائے نہ تساں دیو جوش وکھائے نہ سبحان اللہ آکھ دیو. ہن میرا نرم لہجہ ویکھنا تساں تے تہاڈی سبحان اللہ دسی بھئی اس نرم لہجے دے اوتے سبحان اللہ کنی آندی بے. بندیالوی دی گل وچ اگر وزن ہے، بندیالوی آکھدا انہاں صحابہ قصور کیتا اللہ دا، نقصان ہویا اللہ دے دین دا، تے نقصان انہاں کیتا صحابہ نے نبی پاک دا. جنہاں دا نقصان کیتا انہاں معاف کر دیتا، صحابہ تہاڈا تا نقصان بھی کوئی نہیں کیتا. تہاڈا بھی کوئی نقصان کیتا انہاں، تساں معاف کیوں نہیں کر رہے؟ تو کیوں غلطیاں گڑوا رہے ہیں انہاں دیاں؟ صحابہ معصوم نہیں، انہاں کول غلطی ہو سکتی ہے، گناہ ہو سکتا. اللہ نے فرمایا لہم مغفرۃ ورزق کریم، ان کے لیے ہم نے بخشش کا اعلان کر دیا ہے اور عزت والی روزی ان کے لیے تیار کی.
اساں صحابہ نو گناہاں تو معصوم نہیں مندے. گناہاں تو معصوم ہونا صفت کس دی ہے؟ بولو زور نال بولو، پکا لو. تواڈے پاسے شاید یہ بیماریاں کوئی نہیں، تے جڑے نوجوان بیٹھے ہو تے پڑھے لکھے لوگ بیٹھے ہو، پکا لو اس گل نو. گناہاں تو معصوم ہونا صفت کہندی ہے نبوت دی. نبوت دی گناہاں تو معصوم ہونا صفت امامت دی نہیں، نبوت دی ہے. امام معصوم نہیں ہوندے. معصوم کون ہے؟ نبی. میرے نبی نے اعلان نبوت دے پہلے دن اپنی نبوت دی صداقت تے کوئی معجزہ نہیں وکھایا. بطور دلیل پیش کیتا اپنی گزری ہوئی زندگی دی پاکیزگی نو. میری زندگی دی سفید چادر تے کوئی داغ وکھا سکدے ہو؟ قوم دے لوگ آدھے جربنا لکا مرارا ما رائینا فیکا الا صدقا. آمنہ کے جائے ہم نے بارہا تیرا تجربہ کیا ہے، ہم نے تجھے ہمیشہ سچائی پایا ہے. اے میرے نبی دی عظمت دی پہلی دلیل. میں آخر میں سیرت دے دو تین شعبے توڑے سامنے رکھنے. پہلا میں توڑے شعبہ حصہ بیان کر دیتا کہ نبی پاک نے اعلان نبوت دے پہلے دن اپنی نبوت دی صداقت تے کوئی معجزہ نہیں وکھایا. کیڑی شے نو پیش کیتا؟ اپنی گزری ہوئی زندگی دی صداقت. ہن میں آپ دی عظمت دا دوسرا پہلو توڑے سامنے رکھنا چاہنا، لیکن اس واسطے من تھوڑی جی تمہید بننی پونی ہے. تمہید نہ بننا تو سمجھ نہیں آنی. تھوڑی جی من تمہید بننی پڑی، لیکن بڑی دلچسپ تمہید بنساں. باہر دی زندگی چ بندہ جیڑا اچا ہو جائے نا، بڑا خطیب ہے، بڑا نعت خوان ہے، بڑا قاری ہے، بڑا مناظر ہے، بڑا پیر ہے، بڑا ولی ہے، لوگ گوڈیاں نو ہاتھ لاندن، لوگ ہاتھ چومدن، حضرت جی حضرت جی حضرت جی. بندہ جیڑا بھی اچا اٹھ جائے نا، بیوی معتقد نہیں ہوندی. گھر والی جڑی وہ نہیں مندی، وہ جلدی معتقد نہیں ہوندی. کیوں نہیں ہوندی؟ وہ زندگی دی ساتھی ہے. اس نو اپنے خامن دا پتہ ہے بھئی یہ کیڑے پانی چے. باہر لوگ اس نو حضرت جی کر دین، ہاتھ دے چم دین، لیکن وہ واقف ہے نا زندگی تو، وہ جلدی معتقد نہیں ہوندی. ایک لطیفہ ہے نا بھائی، ایک بزرگ ہیں تے بڑے نیک آئیں تے ولی اللہ آئیں تے بڑے لوگ مرید آئیں، اور حضرت جی ہوندی آئی. بیوی نہیں مندی. بیوی آدھی کھلو میں جان دیا تو کتنے پانی چیں. ایک دیڑے بیوی نا سین چ بیٹھی ہے، ویکھیا بے ایک بندہ اڑ کے جا رہے. اس آکھیا بلے بلے میرا خامد آدھا میں پیر ہاں. پیر تا اے وے، ولی اے وے جڑا ہوا چڑ کے جا رہے ہیں. حضرت جی گھر آئے، اس آکھیا بڑا پیر بنیا پھرداں. پیر اج ویکھیا ہوا چڑ رہی آئی. اس آکھیا کرما لیے میں آئیم. تو فوراً آدھی تائیں ڈنگا ڈنگا اڑدا ودا ہے. بیوی جلدی معتقد وہ زندگی دی ساتھی ہے نا. خامن دا دن رات صبح و شام او دے سامنے، انہوں پتہ ہے کتنے پانی چے، دے اخلاق کیسے ہیں، اس دی زندگی کیسے گزر دیئے. بیوی جلدی معتقد نہیں ہوندی. بچپن دا یار، جگری یار، او جلدی معتقد او واقف ہوندہ نا اس بندے دے بچپن تو، جوانی تو. ہن بندہ جیڑا بھی ہو جائے ودا کھلو بچپن میرے نال نہیں گزارے گا، میں جاننا تو کیڑے پانی چ. بیوی معتقد نہیں ہوندی. رہتی ہے لوگو
گل میری سنو، جلے میں نتیجہ کرنا نا تو من مایوس نہیں کرنا. بیوی جلدی معتقد نہیں ہوندی، جگری یار جلدی معتقد نہیں ہوندا، بچپن دا یار تے نوکر، گھر دا ملازم نوکر او بھی جلدی معتقد نہیں ہوندا. او مالک دے حرکات سکنات جاندا، اے کدے ویندا کدے راندا، اے دیاں راتاں کنیے گزردیاں. اے نوکر تو اے گل پوشیدہ نہیں ہوندی. بیوی جلدی معتقد نہیں ہوندی، جگری یار تے بچپن دا یار جلدی معتقد نہیں ہوندا، نوکر تے غلام جلدی معتقد نہیں ہوندا. اوے لوگو، میرے نبی دی دوسری عظمت ہے کہ میرے نبی نو سب تو پہلے میرے نبی دی بیوی نے منیا. نعرہ تکبیر، شان امی عائشہ، شان امی عائشہ، نعرہ تکبیر. شان امی خدیجہ، مارو نعرہ. نعرہ تکبیر، شان امی خدیجہ، شان امی خدیجۃ الکبریٰ. سب تو پہلے میرے نبی نو میرے نبی دی بیوی نے منیا. ایو تو مندی نہیں، ایو تو جلدی معتقد نہیں ہوندی. بندیال بھی آدھا پھر میرے نبی نو سب تو پہلے میرے نبی دے جگری یار نہ منیا. او کون آئی؟ زور نال بولو یار. او بچپن دا یار ہے، او جوانی دا یار ہے. اس اکٹھے نار راتاں گزاریاں، دن گزارے، اکٹھے سفر کیتے. اس نے منیا تے جنی ابو بکر منیا نا، انج منیا بھی کسی نہیں. خدا گواہ جنی حضرت ابو بکر نے منیا نا، انج کسی نہیں منیا. میرے نبی نے فرمایا جس کسی پر میں نے ایمان کی دعوت کو قبول کیا، پیش کیا، وہ ہچکچایا، پیچھے ہٹا، سوچوں گا، مہلت مانگی، معجزہ دکھا، تو نبی ہے، کوئی دلیل پیش کر. کیوں بھائی؟ میرے نبی دی جڑی دعوت آئی اس نو مننا سوکھا ہی. لا الہ، آسان ہے اس دعوت نو مننا. اپنے معبوداں دے گلے تے چھری رکھنی ہے. لا الہ الا اللہ. پیو دادے دے مذہب نال بغاوت کرنی ہے، بغاوت. سوکھا نہیں اس دعوت نو مننا. اس دعوت دا نتیجہ اے آئی کہ جڑے 360 بت بیت اللہ چ رکھے ہوئے نا، انہاں دے پلے ککھ بھی نہیں. جنہاں دی پوجا پاٹ تساں کر رہے ہو نا، انہاں دے پلے ککھ نہیں. اس کائنات میں اللہ کے سوا الہ اور معبود ہو کوئی نہیں. اس دعوت نو مننا سوکھا ہی، آج بھی سوکھا ہے. بولو سوکھا ہے اس نو مننا؟ آج بھی جڑے اس دعوت نو من کے بندہ توحید نو من کے بندہ باہر نکلے تو لوگ آدھے منکر ہے، گستاخ ہے، بے ادب ہے، نبی دے معجزے نہیں مندے، ولیاں دیاں کرامتاں نہیں مندے، قبرستان نہیں جان دیندے، مر گیا مردود ہو. کتنے لفظ ہیں، کتنی تضحیق ہے، کتنا تمسخر اڑایا جاندہ. انہاں نو چھوڑو یار، یہ تو منکر ہوئے، یہ تو قبراں تے نہیں جان دیندے. تساں جتنے لوگ بیٹھے ہو سچی سچی گل کریا، تساں حضرت عیسیٰ نہیں مندے؟ بولو کہ مندے ہو؟ حضرت عیسیٰ نو کہ مندے ہو؟ عبداللہ، رسول اللہ، کلمت اللہ، روح اللہ، بغیر باپ دے پیدا ہوئے، مندے ہو کہ نہیں مندے؟ بولو تو صحیح. ماں دی گود وچ بولے،
ਮੰਨਦੇ ਹੋ? ਨਬੂਵਤ ਮਿਲੀ, ਮੰਨਦੇ ਹੋ? ਇੰਜੀਲ ਮਿਲੀ, ਮੰਨਦੇ ਹੋ? ਮੌਜਜ਼ੇ ਮਿਲੇ, ਮੰਨਦੇ ਹੋ? ਸਭ ਕੁਝ ਮੰਨਦੇ ਹੋ? ਈਸਾਈਆ ਦਿਨ ਤੁਸਾਂ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦੇ ਮੁਨਕਰ ਹੋ, ਕਰੋ ਮੁਤਮੈਨ ਉਹਨਾਂ ਨੂੰ। किसी दे आखण नाल क्यों ना? ईसाई आदे तुस हज़रत ईसा तो नहीं मनते, तुस हज़रत ईसा दे गुस्ताख हो, करो मुतमैन वाकई तुस गुस्ताख हो, वाकई तुस गुस्ताख हो। असां ईसाइयां नूं आखिया असां अब्दुल्ला मनदे हां, फिर रसूलुल्लाह मनदे हां, फिर कलिमतुल्लाह मनदे हां, फिर साहिब किताब मनदे हां, फिर साहिब मोइज़ात मनदे हां, बगैर बाप दे पैदा होए मनदे हां, मां दी गोद विच बोले मनदे हां। अगू ईसाइया दिन ए मनना नहीं, अल्लाह दा पुत्र मनो। सैया दिन बोलो बोलो, सैया दिन। किसी के कहने से क्या होता है? तुस हज़रत सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नहीं मनदे? केड़ा अहले सुन्नत है जेड़ा हज़रत सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु न मन्ने? उन्होंने न मन्ने तो फिर सुन्नी है? उन्होंने अदना जही गुस्ताखी करने वाला मोमिन है? उन्होंने बेअदबी करने वाला अहले सुन्नत कहलाने का हकदार है? हज़रत सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नाल बुग़्ज़ रखना मुनाफ़िक़त दी अलामत है। हज़रत हुसैन नाल मोमिन बुग़्ज़ नहीं रख सकता। क्या रखनी? मुनाफिक ने रखनी। ये साडा अकीदा है, नज़रिया है साडा। इस दे बावजूद तुसां मेरे क्लिपां दे उत्ते तले कमेंट पढ़ो, तुहानू मज़ा आ जाए। खुदा दी कसम, कमेंट पढ़ो। दुश्मन हुसैन है, दुश्मन हुसैन है, अहले बैत का दुश्मन है, हज़रत अली का दुश्मन है। फिर तले के लगे लानत बर दुश्मनान अहले बैत, लानत बर दुश्मनान अली। बड़ा थोड़ा हाँ ठरदा भाई, समझते हो वे लानत साढ़े उत्ते पै रही है। ये जड़े कमेंट च लानत वाली तकलीफ करनी है ना, ये तुसां नहीं करनी, उस दी जाते मैं कर देना। तुसां ते मैं रल के कर लेने। आखो अहले बैत के दुश्मनों पर जोर नाल बोलो, हज़रत अली के दुश्मनों पर, हज़रत फातिमा के दुश्मनों पर, हज़रत हसन के दुश्मनों पर, हज़रत हुसैन के दुश्मनों पर, सहाबा के दुश्मनों पर, अज़वाजे मुताहरात के दुश्मनों पर ये लानत असां कर देंगे। हज़रत अली दे दुश्मन दे उत्ते कोई रहमत नहीं बसनी, हज़रत हुसैन दे दुश्मन ते कोई रहमत नहीं उतरनी। हज़रत हुसैन दा दुश्मन लानत दा मुस्तहिक है। साडा कलबी ताल्लुक हज़रत हुसैन नाल है। ओ पैदा होए तां उन्हां दे कन्न च आज़ान मेरे नबी ने आखी, घुट्टी मेरे नबी ने लाई, ना मेरे नबी ने रखिया, मोढ़ियां ते मेरे नबी ने चाया। फिर वो सहाबी हैं, फिर वो के हैं? सहाबी हैं, मेरे नबी दे नवासे हैं। तो सारे सुन्नी मनदे हो कि नहीं मनदे? बोलो मनदे हो? ओ शीन आदेन तुसा सुन्नी नहीं मनदे, करो मुतमैन। शीन आदेन तुसा सुन्नी ने मनेंदे, कर मुतमैन उन्होंने। तू आख नवासे रसूल मनने आ, जिग राके बरदोशे रसूल मनने आ, नबी पाक दा नवासा है, पैदा होए तो घुट्टी मेरे नबी ने लाई मनदे आ, काने च आज़ान मेरे नबी ने आखी मनदे आ, मोढ़ियां ते सवार कीता मनदे आ, उन्होंने दुनिया दा फुल आखिया। ये फुल्ले दुनिया दे फुल्ले ने मेरे दोनों नवासे मनदे आ। मेरे नबी दे कांधे ते सवारी की मनदे आ। तुस उन्होंने आखो मनदे आ मनदे आ, ओ आदिन ए मनना नहीं, मनना ए वे जेले मुहर्रम दा चंद चढ़े तो है मनना। बस सही आदिन बोलो, बोल दे क्यों नहीं? किसी के कहने से क्या होता है? आज मैं बड़ी अजीब तरीके नाल गल कर गया। मैं
तुसां आमना दे लाल नूं नहीं मनदे? तो जेड़े देवबंद दे लोग बैठे हो, इशाअत तौहीद दे लोग बैठे हो, तुसां नबी पाक नूं नहीं मनदे? के मनदे हो? इमामुल अंबिया, तो सुभान अल्लाह ताखो यार, खातिमुन नबिय्यीन, फिर रहमतुल लिल आलमीन, फिर शफीउल मुज़निबीन, फिर साहिब कुरान, फिर साहिब मेराज, फिर साहिब मोइज़ात, फिर हौज़े कौसर दा साकी, फिर लिवाउल हम्द दा हामिल, फिर मकामे महमूद दा दूल्हा। मंदे हो कि नहीं मंदे? सारी कायनात तू आला अफजल अशरफ, मंदे हो कि नहीं मंदे? सारी कायनात तू बुलंद ते बाला कदर, मंदे हो कि नहीं मंदे? नूरियां नारियां खाकियां अजलियां अबदियां अरशियां फरशियां दा सरदार, मंदे हो कि नहीं मंदे? बोलो जरा, बोलो जरा। तुसां आमना दे लाल नूं ये सारी अजमतां उन्हां विच नहीं मंदे? मंदे हो? साडे दोस्त आदे न तुसां देवबंदी नबी पाक नूं नहीं मनदे, हुण उन्हां नूं असां किवें मुतमईन करना? ईसाइयां नूं तां असां कर लिया मुतमईन, ते शीन नूं भी कर लिया, इन्हां नूं किवें करां? ये आदे तुसां नबी पाक नूं, उस तबके का कोई मेरा भाई इत्थे आया, कोई दोस्त साडा इत्थे आया, कोई साडा बेटा आया, कोई तज़हीक नहीं, तमस्खुर नहीं, समझाना मकसूद है। असां उन्हां नूं अपने भाइयों नूं आखदे हां यार असां इमामुल अंबिया मनदे हां, फिर असां खातिमुन नबिय्यीन मनदे हां, फिर असां रहमतुल लिल आलमीन मनदे हां, फिर असां शफीउल मुज़निबीन मनदे हां, फिर असां हौज़े कौसर दा साकी मनदे हां, फिर असां साहिब मेराज ते साहिब मोइज़ात मनदे हां, सारी कायनात तू आला अफजल अरफा मनदे हां। ओ साडे भिरा दिन ए मनना नहीं, मनना ए वे नूरुम मिन नूरिल्लाह मन्नो, ते आलिमुल गैब मन्नो, ते मुख्तारे कुल मन्नो। वते सही आदन, मैं पिछे मिसालां दो दे आया जनाब। ए आदन ए मन्नो, मुश्किल कुशा मन्नो, मुख्तारे कुल मन्नो, आलिमुल गैब मन्नो, उन्हां कोल हाजतां मंगो, मुसीबत पुकारो, उन्हां कोल मदद मंगो, ये है मनना। असां क्या नहीं, जेड़ी मोहब्बत है ना, मोहब्बत इसदा मेयार अलग अलग है, हिक्को जई मोहब्बत नहीं करनी सारियां नाल ना। जेड़ी मोहब्बत मां नाल करनी है वो बीवी नाल नहीं करनी, ते जेड़ी निगाह नाल धी नूं वेखना उस निगाह नाल मां नूं नहीं वेखना, ते जिस निगाह नाल बीवी नूं वेखना उस निगाह नाल भैन नूं नहीं वेखना। भैन दी मोहब्बत अलग है, धी दी अलग है, बीवी दी अलग है, ते मां दी तू रलाई मिलाई खलोता, तू अदाई भी मोहब्बत है, इसका नाम मोहब्बत है। किसी बंदे की शादी हुई ना, तो पहले महीने 4 5 6 महीने बड़े चंगे गुजरे, ये वाकई चंगे गुजर जाने। ये चप्पल कश जी है ना, ये पिछे शुरू होती, ये चप कलश नूं मैं चप्पल कश आख दिता, चप कलश। ये चप्पल कश जी है ना, ये फिर बाद शुरू होती, ये बस सारी जिंदगी रही, बशर्ते कि शौहर थोड़ा जिहा समझदार होवे, उसनूं कंट्रोल कर ले। उन्हीं मुआशरे च बड़ी इंतहा पसंदी आ गई, बहुत इंतहा पसंदी हो। पुत्र प्यो दी नहीं मनदे, शागिर्द उस्ताद दी नहीं मनदे, छोटियां छोटियां गल्लां तो मुक्तदी मसीत च लड़ रहे हैं। ए जा मेरी आई, तू क्यों बैठा, अल्लाह तो बंदा तू नाल बह जा। ईसार कर, पहली सफ के उत्ते अगर वो बह गया ना, तो तू दूई सफ ते बह जा, तो अपने भाई वास्ते ईसार कर, हो सकता अल्लाह तन पहली सफ तू भी ज्यादा सवाब दे देवे। ईसार कर, ईसार, इंतहा पसंदी छोड़ दो। छोटी छोटी गल्लां ते मसीत च लड़ पाउणा,
چھوٹی چھوٹی گلاں چ امام نال لڑ پونا، خطیب نال لڑ پونا. اور میں آدھا جڑا امام ہے نا یہ محلے والوں دی مشترکہ زنانی ہے. غلط گل آ جنہوں گھر بیویاں مرینیاں نا وہ بھی غصہ آ کے امام تے کٹ دے. نواں گھر باہمن نہیں دینیاں، وہ آ کے امام دیتے یہ جگہ یہ صف یوں کیوں پڑی ہے، یہ صف یوں کیوں پڑی. اعتدال لے کے آؤ اپنے مزاجاں دے اندر. غلطی دا احساس کیتا کرو. سڑک دے ہوتے اگر غلطی ہو گئی ہے نا، تیرا موٹر سائیکل کسی کار نہ لگ گیا، یا تیرا سائیکل کسی موٹر سائیکل نہ لگ گیا، یا تو پیدل غلط کراس کر رہا تے موٹر سائیکل والا پریشان ہویا تے تن سمجھ آ گئی کہ میری غلطی ہے، ایک لفظ بولنا سوری، معذرت، غلطی ہو گئی. تے جس دی غلطی نہیں وہ بھی آکھ دے چل یار میں تین معاف کر. اتھے 30 روپے پچھے قصور وچ 2 بھرا قتل ہو گئے. اے معاشرے دی حالت ہو گئی. سیاسی انتہا پسندی ویکھو کتھے پہنچ گئی. اساں سیاست دا دور ویکھیا، ذوالفقار علی بھٹو صاحب دا بعد والا دور ویکھیا. انج نہیں دوواں دی ماں بھیڑاں نوں گالاں کرنیاں تے کومنٹ وچ کرنیاں. قومی اسمبلی دے اجلاس دی کاروائی ویدھو، اے پڑھے لکھے لوگ نے. ویکھو کاروائی، اے پڑھے لکھے لوگ ہیں، تعلیم یافتہ ساڈے نمائندے. انتہا پسندی آئی ہے معاشرے چ. اپنے بچیاں دی تربیت کرو، انہاں نوں اعتدال دا سبق دو، اعتدال دا سبق دو. اپنے آپ نوں اعتدال تے رکھو، بچیاں دی صحیح تربیت کرو. انہوں دسو بے وڈیاں دا احترام کرنا. بچیاں نوں دسو بے جھوٹ ہو نہیں بولنا. تہاڈا دروازے تے کوئی بندہ تانوں ملن آوے تے پتر آ کے دسے بے بابا فلانا بندہ آیا کھلوتا، آ کے اس نوں ونج کے آکھ میں گھر کوئی نہ. اے ہن پتر دی تربیت ہو رہی ہے. اس کے سمجھنا ایو نہ بے جھوٹ بولنا چاہیے. اگو بچے تو بچے ہوندے من کے سچے ہوتے ہیں. اس ون کے بہ رکھیا ابا آدھا پیا میں گھر کوئی نہ. اپنے بچیاں دی تربیت کرو. اے فقیر جا رہے ہوگے نا کوئی تو پتر نو 10 روپے دیتے کرو، ونج اس فقیر نو دے آ خیرات. اے عادت پوسی اس نو خیرات کرن دی. اے مردے ٹائم تک باقی راسی. انہاں دے ہتھاں تو خرچ کروایا کرو. پتہ نہیں میں گل کے کرنا چاہنا ہے تے گل کہڑے پاسے ٹر گئی. میرا بھی حافظہ کمزور ہے تے تہاڈا تے بالکل ہی بیڑا غرق ہویا حافظہ دا. کہ گل کر رہے ہاں 4-5 مہینے تو بڑے چنگے گزرے. پچھے کچھ بیوی نہ کھچی کھچی جی رہ لگ گئی. ایک دیڑے اس پوچھیا بے کرما علیو ساڈے کول کیڑی غلطی ہوئی ہے، تو کوئی ناراض ہو. اسے کہ اچھا تین حالے اپنی غلطی دا بھی پتہ کوئی. ٹھیک ٹھیک. اس آکھیا خدا دی قسم من اپنی غلطی دا پتہ کوئی نہیں، اللہ دی قسم من اپنی غلطی دا پتہ کوئی نہیں. اس آکھیا جدہ دی میری شادی ہوئی ہے دکان بند کر کے آنا سدھا ماں دے کمرے چ بہنا، ماں دے پیر نپ لینا، اماں کے حال ہے تیری زبان سڑ دیے. ایک دیڑے میں بھی اماں آکھ. اس نو ہر روز اماں آدھا تے کہیں دیڑے میں بھی اماں آکھ. اس آکھیا او پاگل جو تین اماں آکھاں. بیوی نال محبت کرنی ہے بیوی والی جی. بہن نال محبت کرنی ہے بہن والی. بیٹی نال محبت کرنی ہے دھی والی. ماں نال محبت کرنی ہے مالی. مالی محبت بیوی نال نہیں کرنی تے بیوی نال محبت مالی نہیں کرنی. سیانے بنو، عقل مند بنو. دھی نو دھی سمجھ، بیوی نو بیوی سمجھ تے ماں نو ماں سمجھ. بندیال بھی آدھا ولی نو ولی سمجھ، نبی نو نبی سمجھ تے رب نو رب سمجھ. تو
تو رب والی محبت کرے نا نبی نال، نبی والی کرے نا ولی نال، تین کون آکھے تو محبت دا معیار ہی نہیں سمجھ رہا؟ ہر کہے نال محبت کرو، ولی نال بھی کرو، نبی نال بھی کرو تے رب نال۔ سب تو پہلے میرے نبی نو، میرے نبی دی بیوی نے منیا، وقت میرے نبی دے جگری یار نے منیا، تے وقت میرے نبی دے غلام نے منیا۔ ایو ترائے مندے نائن تے میرے نبی دی کوئی زندگی ایسی پاکیزہ تا ہے نا کہ بیوی بھی ایمان لے آئی، جگری یار بھی ایمان لے آیا تے غلام بھی ایمان۔ دو شعبے میں توڑے سامنے رکھ دیتے، تیسرا شعبہ پیش کرنا چاہنا لیکن وہ ہے تو تھوڑا جا مشکل۔ جڑے پڑھے لکھے لوگ ہو، نوجوان، او ذرا میری گل نو غور نال سنو۔ میرے نبی نو نبوت ملن تو بعد صرف 23 سال ملے۔ کتنے؟ 13 سال مکے چ، 10 سال مدینہ۔ ہے کوئی مدت 23 سال؟ بولو تو صحیح ہے۔ اے ذرا 2002 ویکھو، انج لگدا کل دی گل ہے۔ 2002 اس نو 23 سال گزر گئے، صرف 23 سال میں۔ پاکستان بنیا تقریباً 78 سال ہو گئے، حالے بالغ نہیں ہویا، حالے نہ بالغ ہے۔ جڑا سیاسی آندا ہودا چلنا سکھا رہے ہیں۔ 78 سال، 78 تے میرے نبی نو کتنے سال ملے؟ قوم کیڑی ملی؟ پڑھی لکھی، تعلیم یافتہ، جاہل، بتاں دے پجاری، شراب انہاں دی گھٹی چ، زنا فیشن، سود نو تجارت سمجھ کے کھا رہے ہیں، بکریاں دے چروائے، اپنی دھی نو زندہ قبر دے وچ گڈن والے، اجڑ، جاہل، ان پڑھ قوموں ملی تے 13 سال مکے چ مار کھانیاں گزر گئے تے 10 سال مدینے چ، 10 سال مدینے چ جنگاں کر دے گزر گئے۔ جڑے تھے نوجوان بیٹھے ہو معیشت دے سمجھن والے، بولو ایک جنگ ملک دی معیشت دی کمر توڑ دیندی ہے کہ نہیں توڑ دیندی؟ ایک جنگ توڑ دیندی۔ اتھے ہر 3 مہینے تو بعد جنگ۔ آج 70 شہید ہو گئے، 14 شہید ہو گئے، آج 20 شہید ہو گئے۔ مدینہ کے ڈائی لاہور جے ڈائی، جتنی مسجد نبوی آج ہے نا یہ پورا مدینہ ہی، اس سے 70 بندے شہید ہو جان، کتنے خاندان متاثر ہوئے، کتنے گھرانے متاثر ہوئے۔ ہر مہینے تو بعد جنگ، ہر 2 مہینے تو بعد جنگ۔ مکہ 23 سال مار کھانیاں گزر گئے، مدینے 10 سال جنگاں کردیاں گزر گئے۔ قوم اجڑ، ان پڑھ، جاہل، صرف 23 سال۔ خدا گواہ ہے آج تک دنیا چ کوئی فاتح، کوئی بادشاہ، کوئی فرما روا، کوئی شہنشاہ، کوئی پرچم کشا ایسا نہیں آیا جس اپنے مرن تو پہلے اعلان کیتا ہوئے میں نے اپنے مرن دا کوئی غم نہیں، میں جڑا کام کرنا چاہتا سا میں کر چکے ہاں۔ آج تک نہیں آیا، نہیں آیا۔ سکندر ادھی دنیا نو فتح کر کے چلا گیا اور جانے آدھا حالے تا بہو کچھ کرنا ہی، موت نے مہلت نہیں دیتی، زندگی نے وفا نہیں کیتی۔ ہر پرچم کشا آکھدا چلا گیا، ہر بادشاہ آکھدا چلا گیا، ہر فرما روا آکھدا چلا گیا جو میں کرنا چاہنا ہے میں نہیں کر سکیا، نہیں کر سکیا۔ اے تواڈے سامنے ہے، میں کوئی تنقید نہیں کرنا چاہتا، بھاویں نون لیگ ہوئے، بھاویں عمران خان ہوئے، وہ بھی 3.5 سال تو بعد آدھا ہے میں کچھ نہیں کر سکیا، میں کچھ نہیں کر سکیا۔
یہ بھی آدھن ساڈے کول کچھ نہیں ہویا، کچھ نہیں ہویا۔ ہر فرما روا، ہر بادشاہ ایو آکھدا چلا گیا بہوں کچھ کرنا چاہنا ہے، زندگی وفا نہیں کیتی، موت نے مہلت نہیں دیتی۔ اور ریتڑی کے لوگوں، اس کائنات میں صرف میرا نبی ہے، صرف میرا نبی ہے جس نے 23 سال تو بعد عرفات دے میدان چ حجت الوداع دا خطبہ دینے ہوئے آکھے اے لوگوں میں نے جو کچھ کرنا تھا میں کر چکا ہوں، میں نے جو کچھ کہنا تھا میں کہہ چکا ہوں، میں نے جو کچھ کرنا تھا میں کر چکا ہوں۔ او میری امت کے لوگوں، میں تمہیں ایسے روشن رستے پہ چھوڑ کے جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہیں، جس کی راتیں بھی دن کی طرح روشن ہے۔ کیا آکھنا چاہتے ہیں میرے نبی، کیا آکھنا چاہتے ہیں؟ میں تمہیں ایسے روشن رستے پہ چھوڑ کے جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہے۔ کیا مطلب ہے؟ میں تو مسیح تے آن دا طریقہ دسیا، مسیح تے چوں نکلن دا طریقہ دسیا، گھر وچ آمن دا طریقہ دسیا، گھر تو نکلن دا طریقہ دسیا، شادی کنجے کرنی ہے دسیا، غمی کنجے منانی ہے دسیا، میت نو غسل کنجے دینا دسیا، چارپائی تے کنجے لٹانا، کفن کنجے دینا، قبرستان کنجے لے کے جانا، جنازہ کنج پڑھنا، قبر دے وچ کیڑے پاسوں اتارنا، اتار دیاں کیڑے لفظ آکھنے، مٹی کے سٹنی ہے، کنج سٹنی ہے تے کے آکھدے ہویا سٹنی ہے، پھر اتھے دعا کنجے کرنی ہے، کھاون دے طریقے، پیمن دے طریقے، سفر دے طریقے، سواری تے سوار ہون دے طریقے، مسیح تے آن دے طریقے، مسیح تے چوں نکلن دے طریقے، تھکن دے طریقے، حتیٰ کہ پیشاب کرن دے طریقے۔ میں تو دس کے جا رہے ہیں، میں تو دس کے جا رہے ہیں، سایہ دار درخت دے تلے پیشاب نہیں کرنی، اے لوگاں دے باہمن دی جا ہوندی ہے، راہ گزر اتے پیشاب نہیں کرنی، لوگ اتھو گزر دین کھلی جگہ تے پیشاب کر رہے ہو، جڑے پاسو ہوا آ رہی ہے اس پاسے منہ کر کے پیشاب نہیں کرنی، بیت اللہ علیہ پاسے منہ کر کے بھی نہیں کرنی تے کنڈ کر کے بھی نہیں کرنی، بیت اللہ علیہ پاسے منہ کر کے تھکنا بھی نہیں۔ میں توان تھکن دے طریقے، پیر جتی چ پان دے طریقے، میں تو پیشاب کرن دے طریقے، شادی دے غمی دے طریقے دس کے جا رہے ہیں۔ میں تمہیں ایسے روشن رستے پہ چھوڑ کے جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہیں۔ دسے طریقے سارے کے نہیں، مننے نہ مننے سارے میرے تے تواڈے اختیار چے، اساں شادیاں ان کریے نہ کریے یہ ساڈے اختیار چے۔ ساڈی بدبختی بدقسمتی کہ اساں غلط راہ تے ٹر پے، اساں ہندوؤں تو متاثر ہوئے، عیسائیوں تو متاثر ہوئے، یہودیوں تو متاثر ہوئے۔ میرے نبی نے آکھیا تو کدائیں ویکھن دی ضرورت نہیں، میں تواڈے واسطے اپنی زندگی دے اندر ایک نمونہ چھوڑ کے جا رہے ہیں، ایک نمونہ چھوڑ کے جا رہے ہیں۔ یہ ساڈی اگوں ہے جڑیاں اساں رسماں تے رواج یہ اساں اپنائے نا، یہ شادیوں تے جڑیاں رسماں کر دیو تے ڈھول تے باجے تے منگنیاں، خدا دی قسم منگنی دا کوئی تصور نہیں، برات دا کوئی تصور نہیں، یہ تو عمل کسی نہیں کرنا، نہ میں نہ تساں، اساں بھی تواڈے نال ہاں، مطلب سمجھو بے اساں تو الگ نہ، اساں بھی اس معاشرے دے فرد ہاں، علماء کیا، تبلیغی کیا، غیر تبلیغی کیا، سارے اس حمام میں ننگے ہیں، ورنہ شریعت تیری دھی کوئی سیدہ فاطمہ تو اعلیٰ نہیں، اتھے ہے کوئی برات، ہے کوئی برات، ہے کوئی جہیز، ہے کوئی کھانا؟ جو میرے نبی نے دسیا اس دے مطابق عمل کرنا چاہیے ہی نا۔ میرے نبی نے فرمایا جو کچھ میں کرنا چاہتا تھا میں کر چکا ہوں، جو کچھ میں کہنا چاہتا تھا میں کہہ چکا ہوں، تمہیں ایک ایسے روشن رستے پہ چھوڑ کے جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہیں۔ میں تو پیشاب کرن دے طریقے دس کے جا رہے ہیں، میں تو تھکن دے طریقے دس کے جا رہے ہیں۔ بس میری تقریر دے آخری الفاظ ہیں، لیکن کوئی بندہ نہ جاسی اے سن کے جاسی جو بندے آلوی آخر چ آکھن لگا اوے لوگو
دوسرے مسلک دا میرا کوئی بھائی، میرا کوئی عزیز، میرا کوئی بزرگ اتھے آیا، پڑھیا لکھیا ہے، تعلیم یافتہ ہے یا غیر تعلیم یافتہ ہے، میں ہر قسم دی ضد تو ہٹ کے محبت نال گل کرنا چاہنا، میں بڑے پیار نال گل کرنا چاہنا، کوئی ضد نہیں، کوئی اناد نہیں، کوئی دھڑے بندی نہیں، کوئی ہٹ دھرمی نہیں، کوئی تمسخر نہیں اڈانا، مذاق نہیں بنانا، اے مسند ہی اس دی اجازت نہیں دیندی، اے بڑی نازک جگہ ہے جس تے میں بیٹھا۔ میں اکو گل تواڈے کول پوچھنا چاہنا، جیڑا مشفق تے مہربان پیغمبر سن پیشاب کرن دے طریقے دس رہا، سن نہ اتارن دے طریقے دس رہا، جیڑا مشفق تے مہربان پیغمبر سن تھکن دے طریقے دس رہا، گھارے چ آمن دے طریقے دس رہا، گھارے چو نکلن دے طریقے دس رہا، راتی سومن دے طریقے دس رہا، صبح اٹھن دے طریقے دس رہا، جیڑا نبی جتی وچ پیر پان تک دے طریقے دس رہا، اس نبی نے اپنے میلاد مناون دا طریقہ امت نو کیوں نہیں دسیا؟ ہے قابل غور گل کہ کوئی نہیں؟ تواڈے واسطے نہیں، دوسرے مسلک دے میرے بھائیاں واسطے، جیڑا نبی ساریاں گلاں دسدا، اس نبی نے اتنا اہم گل لائی کہ میلاد منان نال سارے گناہ ختم، جنت دا بندہ حقدار ہو جائے، ایڈی اہم کام تے میرے نبی کول اس دا اشارہ تک نہیں، تے میرے نبی نے اس دے وچوں کوئی گل دسی نہیں، بلکہ پیدائش دی تاریخ نو رب نے مخفی رکھ دیتا۔ میں بڑی گل کر گیا، اختلاف کونی اختلاف، 2 ربیع الاول، 8 ربیع الاول، 9 ربیع الاول، 12 ربیع الاول، 17 ربیع الاول، اختلاف ہے، 2 آئی، 8 آئی، 9 آئی، 12 آئی، 17 آئی، اختلاف ہے۔ یہ دن منانا بڑی عظمت دا کم ہوندا، صحابہ نو تحقیق کرنی چاہیے آئی کہ نہیں کرنی چاہیے؟ بات اختلاف ہو گیا، صحابہ اتھے وڈے بندیاں کول پوچھے نہ میرے نبی دی پھپھی جیندی آئی، حلیمہ سعدیہ جیندی آئی، ابو طالب زندہ آئین، حضرت علی دی والدہ او زندہ آئین، صحابہ کہہ کول پوچھ دے نا، تحقیق کر دے، جستجو کر دے، پیدائش دی تاریخ دسو، لیکن رب نے اس نو مخفی رکھے، کسی نو نہیں پتا کیڑی تاریخ نو پیدا ہوئے۔ کئی لوگ آکھیا محرم وچ پیدا ہوئے، کئی لوگ آکھیا ربیع الثانی پیدا ہوئے، اتنا اختلاف۔ گل تو میں کرنا چاہنا، لیکن بھینس کے آگے بین بجانا لو، ریتری والے بولو، آخری میری گل میں بڑی پائیدی کرنی ہے، لیکن میری گل ضائع نہیں ہونی چاہیے، بولو یار ذرا دماغ ذرا کھولو۔ رب نے میرے نبی دی قبر منور نو محفوظ کیتا شرک تو، کوئی بندہ میرے نبی دی قبر منور تک پہنچو نہیں جا سکتا۔ یہ جالیاں دے باہر کھلوتے ہیں، جالیاں تو بھی ہوں 6 فٹ باہر، انہیں نا اگوں نہ میز رکھ دیتے، 6 فٹ جالیاں تو بھی باہر، پھر جالیاں، پھر نور الدین زنگی دی دیوار، پھر حضرت عائشہ دا حجرہ، پھر وچ اگے نبی پاک دی قبر منور، کتنے دور ہو گئے؟ کوئی دروازہ نہیں، کوئی بادشاہ، کوئی بندہ بھی میرے نبی دی قبر تک نہیں جا سکتا، راہ کوئی نہیں۔ رب نے میرے نبی دی قبر منور نو محفوظ کیتا کہ نہیں کیتا؟ اینے ساڑے دوست نے اتھے جا کے جالی نو ہاتھ لایا تے کدی ستونہ نو ہاتھ لایا تے وقت اس میں چومیا تے کالی نہ دے تلو مٹی چاہ کے تھوڑی جی کھادی شادی۔ اتھے ایک حبشے دا عالم آئی، وہ ہر تقریر بیچارہ اثر تو بعد تقریر کر دے عربی کر دائی، میں کہا کاش اس دا کوئی اردو ترجمہ کرے آنے، وہ آدھائی
اے جنہ پلراں تے ستوناں نو تساں جب مرندے کھلوتے ہو، اے پتھر اساں ترکی چوں منگایا، اے پتھر اساں ترکی چوں منگایا۔ میرے والد صاحب حج تے گئے نا تو بندیال دا ایک ملک بھی نال گیا، ملک جڑا ہی نا دوے عقیدے دا ہی۔ میرے والد صاحب آدھے نے کہ جڑا صبح دی نماز پڑھی نا، وہ آکھن لگا وت مولی صاحب بندیال چوں آیا ایڈا سفر کیتا تے جالیاں نہ چومیے تا گل تا کوئی نہیں، انہیں ول جا بھی ہے تا۔ اور میں آکھیا اے جائز نہیں، یہ چومنا ٹھیک نہیں۔ اس وقت تو وہابی ہو۔ ایک دن صبح دی نماز ہوا آکھن لگا تساں اپنے مکان تے جاؤ، میں تے جالیاں چوم کے آنیاں۔ میرے والد صاحب آکھیا میں شرطے نو عربی چ آکھیا بے آندا پیا ہی ذرا خیال کرے۔ میں آ کے مکان تے ٹر گیا، تھوڑی دیر تو بعد ملک صاحب آئے، چہرہ اترے ہویا مایوس مایوس۔ میں آکھیا ملک صاحب خیر ہوئے؟ آکھن لگے اتھے بھی سارے تیرے مذہب والے رہندے، اتھے بھی سارے تیرے مذہب والے رہندے۔ اللہ نے میرے نبی دی قبر منور نو کنیاں محفوظ رکھیا؟ بولو تو صحیح یار، کیسا محفوظ کیا؟ کوئی بندہ پہنچ ہی نہیں سکتا۔ رب نے میرے نبی دی قبر منور نو محفوظ کر کے شرک تو بچایا، تے رب نے میرے نبی دی پیدائش دی تاریخ نو مخفی رکھ کے بدعات تو بچایا۔ اس واسطے کہ کوئی تحقیق نہیں کہ آپ کس تاریخ نو پیدا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمان۔